نبی دے صحابہ جدو حج پڑھن واسطے غالباً آخری حج جیا آخری حج پڑھن واسطے جدو کعبے وچ گئے نا مقام علی دی ایک جھلک دکھا رہا جدو کعبے وچ گئے سرکار دے مخصوص مؤذن بلال انہوں جان دے ہونا تھوڑے بندے بولے ہو جان دے ہونا رنگ کالا زبان توتلی چچری اشہادوں نو دوسرے صحابہ تے دے چ فرق ہی اتنا سی وہ شین کہندے سی اے سین کہندا سی اے دی زبان تے تین نقطے نہیں سی چڑھ دے نبی نے اپنے مخصوص مؤذن بلال نو آرڈر دیتا بلال جی سردار کعبے دی چھت تے کھلو کے آزان دے جس بندے سویر دی سو پائی نہ نارا نہیں لاؤنا وہ کنٹرول کرے بلال کعبے دی چھت تے کھلو کے آزان دے بلال کعبے دی چھت تے کھلو کے سوچن لگ گیا تسی شہری لوگ ہو نا تے میں تواڈے ماحول دے مطابق ایک لفظ آکھن لگا نبی یقیناً آخیا ہوگا ہیلو بلال واٹ آر یو تھنکنگ نہیں سمجھ آ رہی پریشان نہ ہو نبی امام ہوں ہی ہو جڑا ساری زبان جانتا ہو جڑا تھی تو مسئلہ پوچھے ہو بھی کوئی امام ہو سکتا سرکار دے کے فرما دے بلال جی سردار کیا سوچ رہے آزان کیوں نہیں دیندا رب کعبہ دی قسم بلال دے کے آخدا مولا جدو مدینے چزان دندے سی منہ کعبے ال کردے سی ہن پریشان اس واسطے ہاں کہ کعبے دی چھت تے کھڑا اذان دیواں تے کڑے پاسے منہ کرا نبیاں دا سلطان مسکرا کے دیکھ کے فرما دے بلال اے کوئی گھبراؤن والی بات ہے اے کوئی پریشان ہونے والی بات ہے چاروں طرف نگاہ دڑا جڑے پاسے علی نظر آوے اس پاسے منہ کر کے اذان دے جس پاسے علی کھڑا ہے اسے پاسے منہ کر کے آزان تھے کیوں پیغمبر فرمایا یا علی انتا امتی کمثل الکعبہ تھے اے علی تو میری امت کعبے دی مثال ہے تسی دسو خپلا نماز پڑھ دیو کڑے پاسے منہ کر کے پڑھ دو کعبہ کدھر ہے ادھر ادھر ہوں ادھر ادھر نہیں نہ ہوں اج دی پھٹی ہوئی نسل دا ملا نہ جانے کس خواب غفلت ہی ستا پیا ہے دیکھ کے آدھا جی علی فلاں پیچھے نماز پڑھی علی فلاں پیچھے پڑھی اسی تا بڑے جگر تے ہاتھ رکھ کے سن لینے آ لیکن آؤٹ آف سینس کمپنی تینوں اتنا نہیں پتا علی کعبہ کعبہ پیچھے ہوئے پیو تیرا اگے ہوئے ہو دی تا اپنی نماز نہیں